ہمارے پاس ادھر سرمایہ نہیں ہے گھر میں چولہا چلانے کا، تو بیڑی پارک کے ساتھ میں اج میں کر رہیا مزدوری، روڑا روڑا علیحدہ کرنا اے، نویاں اٹاں علیحدہ کرنیاں، پرانیاں۔ ریڑھی جیہڑی اے نا اٹاں دی لے کے میں جا رہیا، مشتاق بھائی چھانٹی کر رہیا۔ تے مزدوری کرنی چاہیدی اے، سیانے کہندے بھئی کر مزدوری تے کھا چوری۔ لے کے آتے ہیں جو یہاں لوگ بیچتے ہیں اور اپنا فرنیچر وغیرہ لکڑی سے بنا کر۔ کراسنگ چوک آ گیا یہ۔ یہ ساجد مصطفیٰ چلڈرن ہاسپٹل ہے، پرائیویٹ بچوں کے لیے۔ یہ ہمارے ضلع ساہیوال میں سب سے زیادہ لمبا کھمبا ہے، جو بٹالہ سکول کے قریب ہے۔ تو جی، ہم بیڑی پارک چوک کے قریب آ گئے ہیں۔ ادھر ہم نے آج کام کرنا ہے۔ مشتاق جو ہے موٹر سائیکل ادھر رکھ رہا ہے سائیڈ پہ، اور نور زمان اور میں اور ہم تینوں نے ادھر مزدوری کرنی ہے۔ ہمارے پاس ادھر سرمایہ نہیں ہے گھر میں چولہا چلانے کا، تو بیڑی پارک کے ساتھ میں آ پہنچے ہیں ادھر اپنے ضلع ساہیوال میں۔ ساتھ میں بیڑی پارک کا جو تسی پارک دیکھ رہے ہیں قدرتی دیوار سے، ساتھ ساتھ میں پہنچ آئے ہیں اور ہم تھوڑی دیر میں مزدوری کرنے جا رہے ہیں۔ ہماری جو روزی روٹی، چولہا وغیرہ جلانے کے لیے ہمارے پاس خرچہ نہیں تھا۔ دفتر بجلی گھر کا، اس کے سامنے بالکل کھڑا ہوں اور آج میں نے ادھر مزدوری کرنی ہے۔ زندگی میں پہلی بار ضلع ساہیوال کے اپنے شہر میں، تو تھوڑی دیر میں میں کام پہ لگ جاؤں گا۔ ہاتھ والی ریڑھی جو لے کر آ گیا ہے محمد مشتاق، تو نئی نئی اینٹ ادھر لے جانی ہے۔ ہاں؟ تو پرانی پرانی اینٹ کی ہے، ادھر ٹھیکہ لانا ہے۔ ہم نے ادھر جو روڑا ہے نا، ٹوٹا ہوئی اینٹ، ادھر وہ علیحدہ کرنی ہے، یہ اٹھا کے، اور اینٹ علیحدہ کرنی ہے۔ ہمیں یہ حکم ملا ہے کہ روڑا روڑا علیحدہ کرنا ہے، یہ ادھر ڈھیری لانی ہے۔ اور یہ دیکھو، ڈھیری لگا رہے ہیں ہم اور اینٹ علیحدہ کر رہے ہیں۔ جو ثابت اینٹ ہے نا، وہ ادھر رکھ رہے ہیں۔ ادھر ہم نے یہ کام کرنا ہے سارا دن۔ ہم ادھر مزدوری پہ آئے ہیں۔ پورے ضلع ساہیوال میں میں مزدوری کر رہا ہوں، روڑا علیحدہ کر رہا ہوں، اینٹ علیحدہ کر رہا ہوں۔ جو ادھر نیا کھالا بنا ہے ساتھ میں، یہ پرانے کھالے کی جو اینٹیں ہیں، پرانی اینٹیں، ادھر ہم نے ڈھیری لگانی ہے اور نئی اینٹیں اٹھا کر ادھر وہ ریڑھی میں ڈال کر ادھر مستری کو جا دینی ہے۔ اور چلے کھڑے۔ ہن نہ منڈا۔ نہ، چلن نہیں نہیں۔ ایہہ روڑا جیہڑا نا میں علیحدہ کرنا اے، اٹاں جیہڑیاں پرانیاں اوہ علیحدہ کرنیاں۔ اٹاں اس ڈھیری تے، نویں اٹ اس ڈھیری تے۔ تے روڑے جیہڑے نیں میں ایدھر رکھنے نیں۔ اج میرا ایہہ کم اے۔ اج میں کر رہیا مزدوری، روڑا روڑا علیحدہ کرنا اے، نویاں اٹاں علیحدہ کرنیاں، پرانیاں اٹاں علیحدہ کرنیاں۔ اشفاق بھائی نوں ریڑھی اٹاں دی بھر کے دتی، اگے لے کے جا رہیا۔ میں روڑا علیحدہ کرنا، اٹ علیحدہ کرنی، میری ڈیوٹی ایہہ لگ گئی۔ اگے پانی لے کے آ گئے نیں بھائی، ٹینکی پانی دی، تے مزدور لگے ہوئے نیں اگے، کھالا نواں تعمیر کر رہے نیں۔ بیڑی پارک دے نزدیک میں اج مزدوری کر رہیا۔ ادھر بیڑی پارک کے سامنے میں کھڑا ہوں اور مزدوری کر رہا ہوں۔ یہ گھوڑی پال مربع کے مالک ہیں جو اپنا نمبر لوا کے لے کے جا رہے ہیں۔ ادھر بجلی گھر کے سامنے میں آج دیہاڑی کر رہا ہوں، اینٹیں علیحدہ کر رہا ہوں، روڑا علیحدہ کر رہا ہوں اور جو پرانی اینٹیں علیحدہ کر رہا ہوں، نئی اینٹیں علیحدہ کر رہا ہوں۔ تو مشتاق بھائی جو ہیں وہ ادھر ریڑھی پہ اینٹیں ڈھو رہے ہیں۔ ایس ڈی او کے دفتر کے سامنے آج میں بیڑی پارک کے بالکل قریب مزدوری کر رہا ہوں۔ مشتاق بھائی جو ہیں وہ ریڑھی لے کر آ رہے ہیں۔ ادھر وہ بیڑی پارک کے دونوں سائیڈوں پہ نیا کھالا بنا ہے، ادھر بھی نیا بنا ہے، اس سائیڈ پہ بھی نیا بنا ہے۔ تو مشتاق بھائی جو ہیں وہ ریڑھی سے، ہاتھ والی ریڑھی سے اینٹیں ڈھو رہے ہیں۔ اینٹیں مستری کو دے کر آتے ہیں اور ادھر سے جو میں چھانٹی کر رہا ہوں۔ ادھر سے جو میں چھانٹی کر رہا ہوں اینٹوں کی، ثابت اینٹیں علیحدہ کر رہا ہوں، روڑے علیحدہ کر رہا ہوں۔ اس کی وہ ٹرالی بھر کے لے کے جا رہا ہے مشتاق بھائی۔ مستری لگا ہوا ہے، مستری ہے، مستری کو دے رہا ہے اور مستری نالا اسار رہا ہے۔ وہ ادھر مشینی اینٹ کا، نئی اینٹ نکلی ہے، مشینی اینٹ سے انہوں نے ادھر نیا نالا تعمیر کیا ہے اور کوئی لوگ پانی لگا رہے ہیں، کوئی مسالہ دے رہے ہیں آگے سے۔ تو مشتاق بھائی اینٹیں دے رہا ہے اور میں اینٹوں کی چھانٹی کر رہا ہوں، روڑا علیحدہ کر رہا ہوں، تو اینٹیں علیحدہ کر رہا ہوں۔ پورا پورا وزن لے کر جانا ہے۔ رستے میں ریڑھی وٹی نہ جاوے۔ پنجابن کڑیاں جو ہیں ادھر، وہ جا رہی ہیں۔ پوڑی نویں لیندی نیں واپڈا والیاں۔ ڈبہ پیک، ہن گڈی دے اُتے بنھدے پئے نیں۔ واپڈا والے، ایہناں نوں پوڑی دی ضرورت ہوندی۔ مشتاق بھائی کم کر رہیا، نال نال میں وی دو تن ڈھیریاں لا دتیاں نیں۔ پچھے اینٹاں علیحدہ کر دتیاں، روڑا علیحدہ کر دتا۔ اگے اگے آ رہیا۔ گڈی جیہڑی لے کے جا رہے نیں، پوڑی گڈی دے اُتے، اپنے دفتر سے نکل گئے ہیں ادھر وہ۔ کسی گاؤں، کسی پنڈ کو دیکھنے کے لیے کام کرنے۔ مستری بھائی سیمنٹ کر رہے نیں کھالے نوں، تے ٹینکی والا بھائی پانی جیہڑا نا پچھوں تر کر رہیا، پانی دے کے مسالے دا چلا گیا۔ گنے دا جوس پی رہیا چوک توں۔ تے کہہ گیا بھئی اک ڈھیری کرو، اٹاں تے روڑیاں دی اک ڈھیری۔ تے ہن اک جگہ تے سارے اٹاں تے اک جگہ تے روڑے اکٹھے کرنے آ۔ ساڈی وزیر اعلیٰ مریم نواز ستھرا پنجاب دیاں گڈیاں لا دتیاں نیں کوڑا کرکٹ اٹھاون والیاں۔ کوڑا کرکٹ دی گڈی جا رہی اے تے اٹاں دی ٹرالی لے کے میں جا رہیا۔ مشتاق بھائی نے میرے ذمے لا دتی تے اوہ روڑے اکٹھے کر رہیا تے اٹاں چھانٹ رہیا۔ ریڑھی جیہڑی اے نا اٹاں دی لے کے میں جا رہیا، مشتاق بھائی چھانٹی کر رہیا۔ تے مزدوری کرنی چاہیدی اے۔ سیانے کہندے بھئی کر مزدوری تے کھا چوری۔ ایہہ اپنیاں بکریاں واسطے چارہ لے کے جا رہیاں نیں، خشک چارہ۔ ایہہ پارک دے وچ خشک پتے جیہڑے نیں لے کے جا رہیاں نیں مائیاں۔ کافی دیر دیاں ایتھوں گئیاں ہوئیاں ہن، بوکر چھوٹا مانجا لے کے، تے ہن گٹوریاں بنھ کے تے لے کے جا رہیاں نیں۔ بھر دے، بھر دے یار، ساریاں پا دے۔ میں لے جاواں گا، لے جاواں گا، لے جاواں گا، انشاءاللہ لے جاواں گا۔ نال پارک تسی دیکھ رہے نیں، بڑا وڈا پارک اے ضلع ساہیوال دا۔ ایہہ پنجابنی سوانیاں ساڈیاں جیہڑیاں نا پنجابی دیاں، پنجاب دیاں آ جا رہیاں نیں۔ تے اٹاں دی جیہڑا نا ریڑھی میں سٹ رہیا۔ بیڑی چوک دے نال بالکل اسی مزدوری کردے پئے آں۔ مشتاق چھانٹی کر رہیا، نال مینوں ریڑھی بھر کے وی دے رہیا۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز نے پابندی لا دتی اے ضلع ساہیوال، پورے پنجاب وچ ہیلمٹ توں بغیر چالان۔ اس واسطے لوگ سارے ہیلمٹ پہن کے موٹر سائیکل چلا رہے نیں۔ کوئی آ رہیا، جا رہیا، اسی وی چلے آں موٹر سائیکل تے چاہ پیون ہوٹل توں۔ اس واسطے ہیلمٹ پانا ضروری ہو گیا اے۔ موٹر سائیکل مشتاق نے سڑک تے لا دتا اے تے میں ہیلمٹ پہن کے تے چلانا موٹر سائیکل۔ چاہ پیون واسطے اسی جا رہے آں اک ہوٹل تے۔ بس عنقریب پہنچن والے آں۔ ریفریشمنٹ the time ہو گیا اے۔ اگے پکی دا کم جیہڑا نا سڑک دا ہوندا پیا۔ بلڈوزر چل رہے نیں، بجر جیہڑا نا سڑک تے پائے ہوئے نیں۔ نور زمان موٹر سائیکل ٹھلدا پیا تے مشتاق بھائی آکھن گیا اے چائے۔ ٹیبل لگے ہوئے نیں تے اسی ٹیبلاں تے بہہ گئے آں تے چاہ پی کے تے فیر اسی مزدوری کرن وگ جاساں۔ پانی یار سانوں وی دینا۔ آرڈر کر رہیا؟ چائے آ گئی، مشتاق چائے پی رہیا تے میں وی، بڑی ٹائٹ پتی سانوں ملی چائے دی، تے پی کے فیر اسی کم تے چلے جانا۔ اسی ہوٹل توں چاہ پی لئی اے تے بھائی جیہڑا نا اگے بازار چلیا تے مشتاق میں اسی چلے آں پیدل واپس آپدے کم تے۔ دیکھیں یار، گڈی والا وچ نہ مار۔ تے پنجابن کڑیاں آئیاں ہوئیاں نیں ایتھے شاپنگ کرن۔ تے چاہ لے کے تے جاندے پئے آں اسی واپس۔ تے بیڑی پارک چوک دے بالکل اسی لاگے آیا سے تے چاہ پیون اگے جا رہے آں۔ گورنمنٹ کالج لڑکیاں دا سکول جیہڑا اے نا، اس دے بالکل لاگے اسی جا رہے آں۔ زما ٹکریا ای نور زمان۔ کالج خواتین بالکل سامنے جا رہے آں۔ ایہدیاں دیواراں جیہڑیاں ہن، ایہہ غلط اسریاں ہن۔ ایہہ دیوار نوں ایتھوں موڑ کولوں ڈنگیاں ہن، تاں کر کے دوبارہ جیہڑا نا بھائی مشتاق انہاں نوں اکھوڑ رہیا اے۔ انہاں حکم دتا اے بھئی تسی ایہہ پٹ سٹو دوویں دیواراں، نالے دیاں دوویں دیواراں جیہڑیاں نا، بھائی مشتاق ایتھوں پٹ رہیا اے تے اٹاں علیحدہ سٹ رہیا اے۔ ایتھے دیوار بننی، جتھے اٹاں سٹدا پیا، اس توں اگلے پاسے اٹاں سٹ تھوڑا جیہا اگے کر کے۔ تے دوآ کنارہ جیہڑا نا میں اکھوڑ رہیا۔ ایتھے بیڑی پارک چوک تے مزدوری کردے پئے آں بہہ کے۔ روڈ جیہڑا نا چل رہیا۔ آہو۔ پہلے 12 فٹ آہی، 5-6 فٹ ہور آکھ کے گیا اے ٹھیکیدار بھائی۔ جتھے ہن مشتاق اٹاں پٹ رہیا اے، اتھاں تک پٹنی۔ تے پہلے تھوڑی ہائی، تے ہن زیادہ کر گیا بھئی 18 فٹ جیہڑی نا تسی دسنی اے، 18 فٹ ایہہ دیوار جیہڑی نا دوواں سائیڈاں توں بھئی پٹ دیو۔ میں نے پہلی بار اپنے شہر ضلع ساہیوال میں زندگی میں پہلی۔ ایتھے مشتاق کم کردا پیا اے تے نال نال جیہڑا اے نا پنجابن ساڈیاں عورتاں وی گزر رہیاں نیں، کوئی آ رہیاں نیں، کوئی جا رہیاں نیں۔ تے بیڑی پارک، بیڑی چوک جیہڑا اے نا، ایہدے کول میں اج پہلی بار زندگی دے وچ آیا مزدوری کرن۔ اللہ دی ذات پاک چاہے تاں سانوں وی کوئی خیر ہو جاسی۔ گھر دا چلھا نہیں صحیح چل رہیا، تاں کر کے مزدوری کرن۔ بھائی تے میں رل کے دوویں پارے جیہڑے ہن نا کھالے دے، دوویں پارے پٹ لئے نیں جیہڑے غلط بنائے ہن مستری نے اس موڑ توں۔ تے ہن اگے چل کے کوئی ہور کم کرنے آں۔ مشتاق بھائی روڑے سڑک تے پئے ہوئے اولے وار کردا پیا کھالے توں، تے میں ریڑھی لے کے اٹاں دی لے آندی، ایتھے ڈھیر تے سٹنی۔ نور زمان بھائی جیہڑا نا اگے کم کر رہیا اے بیڑی دے اگلے پاسے۔ مشتاق بھائی کم کر رہیا اے تے بڑا دور اٹاں نوں لے جانا پیندا اے اگلے سرے تے۔ اس نکر توں اگلی نکر تائیں لے جانا پوندا اے تے میں تھوڑی دیر نوں جیہڑا اے نا کم ختم ہو جانا تے میں لے جانیاں اے۔ اٹاں پا رہیا، دیہاڑی کر رہیا، بس 1 گھنٹہ رہ گیا چھٹی دا۔ مشتاق کم تے چھٹی کیتی کھڑا اے تے میں وی کم دی چھٹی کیتی کھڑا تے اج دا ولاگ کرنا اے ایتھے ہی ختم، محنت مزدوری تے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل لیندے اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔